اپنی اہل بیت نال کیویں پیار فرماندے نے، کیویں محبت فرماندے نے، کیویں شفقت فرماندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی رسول محمد یا یاد جاگ کے بیٹھنا ہے بھئی، اللہ تیرے ماں باپ دی بخشش فرمائے۔ اللہ اکبر۔ پہلی حدیث پاک سننا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی رسول جنہ دا نام اسامہ بن زید یا فرماندے نے رات دا ٹائم میں سونے محمد دی خدمت چادر ہویا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت چادر ہویا۔ میرے آقا سونے مدینے والے اپنے جنابے والا جسم مبارک تے سونا نبی چادر لے کے بیٹھے، نبی پاک چادر اوڑ کے بیٹھے۔ میں نبی پاک دی خدمت چادر ہویا، اسامہ کہندے نے سونے آئے لجپالا مدینے دے ماہی آئے، سونے آ کرم فرماؤ تساں چادر اوڑیے، لگدا ہے چادر دے اندر کوئی چیز ہے۔ میرے آقا سونے آ لگدا ہے چادر دے اندر کوئی چیز ہے۔ اسامہ بن زید کہندے نے سونے آ چادر دے اندر کی چھپایا ہے؟ میرے آقا لجپال سونے نبی نے فرمایا اسامہ سن لے، تو کہنا ہے چادر دے اندر کی ہے؟ اسامہ سن لے، میری چادر دے اندر میری اہل بیت ہے۔ تھوڑا جا بولو سبحان اللہ۔ میری چادر دے اندر میری اہل بیت ہے۔ عرض کیتی سونے آئے چادر دے اندر جو بھی ہے میں نو بھی زیارت کراؤ۔ میرے مصطفیٰ نے ایک طرف چادر اٹھائی، امام حسن پاک بیٹھے، میرے مصطفیٰ نے دوسری طرف چادر اٹھائی، امام حسین پاک بیٹھے۔ میرے آقا نے فرمایا اسامہ سن لے، میری اہل بیت ہے، میں محمد اہل بیت نال پیار کرنا وا، یا اللہ میں اہل بیت نال پیار کرنا وا، جیڑا جیڑا میری اہل بیت نال پیار کرے سونیا تو بھی اندے نال پیار کردہ روی۔ جڑا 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 میری اہل بیت نال پیار کرے قیامت تک، کدوں تک بابا مشتاق صاحب کدوں؟ قیامت تک۔ جڑا جڑا میری اہل بیت نال پیار کرے، جڑا جڑا میری اہل بیت نال پیار کرے، جڑا جڑا میری اہل بیت نال محبت کرے، قرب و جوار بھی چوان والے ہو، ذکر اہل بیت سنن والے ہو، سنیو خدا دی قسم ہے اسی حضور دے صحابہ دا ذکر سنیے سینے چوڑے کرنے حضور دی اہل بیت دا ذکر ہوئے، حضور دی ازواج دا ذکر ہوئے، حضور دے پنجتن پاک گھرانے دا ذکر ہوئے، اسی اپنے آپ دے فخر محسوس کرنے۔ میرے آقا نے فرمایا ہے جیڑا اہل بیت نال پیار کرے گا اللہ قیامت تک انہاں تے کرم فرمائے گا، قیامت تک کرم فرمائے گا۔ پھر میں نو کہن دیو عظمت آپ لے نبی بھول نہ جانا، لوگو عظمت آپ لے نبی بھول نہ جانا۔ نہیں تسی تھک گئے ہو، ان تک گل نہیں نہ بڑھنی، محبت نہ کہو سبحان اللہ۔ کون اہل بیت؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے روز، حدیث پاک میرے آقا مدینے والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے علی سن لے، علی پاک نے عرض کیتی سونیا کی حکم ہے؟ میں جی آقا میرے ماں باپ تھوڑے تو قربان۔ میرے آقا نے فرمایا ہے علی سن لے، قیامت دے لوگ قیامت دے دن کچھ لوگاں دے چہرے اس طرح ہونگے جیویں سورج چمکدا ہے، انہاں دے چہرے تے نور ہی نہیں نور ہوئے گا، انہاں دے چہرے تے روشنی روشنی ہوئے گی۔ لوگ پوچھن گے اے دنیا والے ہو، لوگ پوچھن گے قیامت والے دن لوگ کون ہیں؟ جنہاں دے چہرے سورج دی طرح چمک رہے، جنہاں دے چہرے چند دی طرح چمک رہے، جنہاں دے چہرے ستاریاں دی طرح چمک رہے۔ میرے آقا فرمان گے غیب دے وچوں آواز آئے گی، لوگو اے کوئی عام بندے نہیں، اے او چہرے نے جنہاں دے سورج دی طرح چہرے چمک رہے، اے او بندے نے جڑے دنیا تے رہ کے اہل بیت نال پیار کر دے رہے۔
جڑے دنیا تے رہ کے اہل بیت نال پیار کردے رہے، ذکر حسین دے وچ بولدے رہے، ذکر اہل بیت سندے رہے، انہاں دے چہرے قیامت دے روز سورج دی طرح چمکن گے، سورج دی طرح چمکن گے۔ الحمدللہ الحمدللہ، سنیاں مبارک ہوئے، قیامت دے روز الحمدللہ یہ سنیاں دے چہرے چاند تے سورج دی طرح چمکن گے، چاند تے سورج دی طرح یہ سنیاں دے چہرے چمکن گے۔ اللہ اکبر۔ اگے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ سن لو، جلدی جلدی صحابہ سن لو، حدیث پاک، جس طرح نماز فرض ہے، جس طرح جویں نماز فرض ہے، جویں روزہ فرض ہے، جویں حج فرض ہے، صحابہ سن لو اہل بیت دا پیارے میں فرض ہے۔ آئے ہائے ہائے، جویں نماز فرض ہے، جویں حج فرض ہے، جویں روزہ فرض ہے، ایویں اہل بیت دا پیار فرض ہے۔ کیویں اج ہر بندہ نماز پڑھدا ہے، ہر مطبع فکر دا بندہ نماز پڑھدا ہے۔ میرے آقا نے فرمایا ہے ادوں تک نماز قبول نہیں ہوئے گی جدوں تک میری آل تے درود نہ پڑھ لے، ادوں تک نماز قبول نہیں۔ اوے مولویاں فتوے لگانے نے لگا لے، ساڈے دلاں دے وچوں کوئی بھی جناب والا اہل بیت دا پیار نہیں کر سکدا۔ نماز قبول ادوں ہوندی ہے جدوں مصطفیٰ دی آل تے درود پڑھیا جائے۔ محبت نہ جواب دو یا زندہ باد، زندہ باد، اللہ اکبر۔ نماز قبول ادو ہونی ہے جدو حضور دی آل تے درود پڑھیا جائے، جدو حضور دی آل تے اسی پڑھنے آئی یا نہیں پڑھتے، پڑھنے آئی یا نہیں؟ ہاں، جنوں پنج تن نال پیار نہیں، جنوں پنج تن نال پیار نہیں، ان دے کلمے دا اعتبار نہیں۔ فوجی شوکت آج کھڑا کر کے بول سبحان اللہ۔ جنوں پنج تن نال پیار نہیں، ان دے کلمے دا اعتبار نہیں، جنوں